کہ انج ہر کہیں مل لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ جاگو بھائی، موضوع چینج کر دیواں، ڈسکو سناواں؟ تاڑی مارو کھاں بھلا۔ بس ایہو اس ضمن چ اکو دوہڑا آکھوں کہ انج ہر کہیں، اور تھوڑا جیہا ہنے وی کوڑا پچا وی جاوے، خصوصاً نوجوان طبقہ۔ انج ہر کہیں مل لیا انگلش نوں، جیویں لوہے تے لیک ہو گئی اے۔ او ہکا غلط پنجاب دی بولی آہی، باقی ہر شے ٹھیک۔ ہکا غلط پنجاب دی بولی آہی، باقی ہر شے ٹھیک ہو گئی اے۔ مینوں ویکھ کے قاسم دکھ لگدا اے، ساڈی کیویں وسنیک ہو گئی اے۔ او جیویں چبل زبان آہی چبلاں دی، اونجے چبل چریک ہو گئی۔ کوڑی گل آہی نا، ہن پچا گئے ہو۔ سائیں، ہک غزل دے دو شعر، صرف دو شعر۔ کہ لکھاری ہاں، تخیل دے انوکھے رنگ وکھا سکنا۔ لکھاری ہاں، تخیل دے انوکھے رنگ وکھا سکنا، بڑے بے دید اکھراں نوں اشارے تے نچا سکنا۔ غزل ورگی طبیعت تے نہ ایڈا مان کیتا کر۔ کیڈا شعر، کیڈا جملہ اتوں ٹپ گیا۔ لکھاری ہاں، تخیل دے انوکھے رنگ وکھا سکنا، بڑے بے دید اکھراں نوں اشارے تے نچا سکنا۔ غزل ورگی طبیعت تے نہ ایڈا مان کیتا کر، او تیرے ورگے مجسمے تاں میں شعراں وچ بنا سکنا۔ تیرے ورگے مجسمے تاں میں شعراں وچ بنا سکنا۔ اور مہر صاحب، پورھا کیتیاں ٹل جاندی اے کالی کوجھی بھکھ۔ پورھا کیتیاں ٹل جاندی اے کالی کوجھی بھکھ، کون کسے نوں قاسم دیوے روز ادھارے سکھ۔ اکثر لوگ غریبی دی حال حال گھتی رکھدے نیں۔ ہتھ مفلوج نہ ہوون تاں غریبی نہیں ہوندی۔ تاڑی مارو اس گل نال ایگری ہو تاں۔ پورھا کیتیاں ٹل جاندی اے کالی کوجھی، ہاشمی صاحب، پورھا کیتیاں ٹل جاندی اے کالی کوجھی بھکھ، کون کسے نوں قاسم دیوے روز ادھارے سکھ۔ اس توں وڈا دھرتی اتے ہور کی ہووے دکھ، اے رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ رکھ بناون تیلیاں۔ بڑا گریجویٹ مجمع بیٹھا ہے، ہن او دور نہیں رہیا ڈانگ سوٹے والا۔ رکھ بناون تیلیاں پر تیلی ساڑے رکھ۔ اور ہک چھوٹا جیہا چو مصرعے تے سماعت فرمائیسو کہ دھپاں دے وچ مور نہیں مردے، کاواں آکھے۔ جٹ بندے ہو، ایہہ تے سنی ہوئی نا اکھان ہے۔ دھپاں دے وچ مور نہیں مردے، کاواں آکھے، ڈھور نہیں مردے، کجھ آپ وی راتی جاگیا کر، کتے رکھیاں چور نہیں مردے۔ کجھ آپ وی راتی جاگیا کر، کتے رکھیاں چور نہیں مردے۔ میرے کول ہک شاگرد میرا خانیوال توں آیا، مینوں آہندا، ہمیشہ تسی اپنے واسطے لکھدے ہو، لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تاں کی ہوسی، ایہہ سر میرا۔ ہمیشہ تسی اپنے آپ نوں ہی آہندے ہو لکھاری ہاں، لکھاری ہاں، کدی دوئے نوں وی من لیا کرو۔ اوہنوں میں آکھیا، میرا پتر، میں تینوں اجے او من لینا۔ اوہنوں میں کی گل کیتی؟ میں آکھیا، لکھاری ہیں توں، لکھ سکنا ایں، محبت دا فسانہ لکھ۔ چلو ہن میں مشاعرہ تے ہاشمی صاحب نوں سد کے مکاون والا۔ یا دوہڑے آکھنے۔ لکھاری ہیں، دو شعر سنو۔ لکھاری ہیں توں، لکھ سکنا ایں، محبت دا فسانہ لکھ۔ یارانے چھوڑ دے سارے، توں بت روح دا یارانہ لکھ۔ یارانے چھوڑ دے سارے، توں بت روح دا یارانہ لکھ۔ قبر توڑی میرا اپڑن جے ممکن نہیں تے ممکن کر۔ قبر توڑی میرا اپڑن جے ممکن نہیں تے ممکن کر۔ حشر دا ڈر بھلا سکنا، توں برزخ نوں میخانہ لکھ۔ حشر دا ڈر بھلا سکنا۔ اگر میں 10 شعر عام بندیاں واسطے آہندا کھلا نا تے میرا حق بندا، جیہڑے وچ پنج خاص ہن، انہاں نوں وی دو شعر میں تہاتھوں اجازت لے کے سناونا چاہنا۔ حشر دا ڈر بھلا سکنا، توں برزخ نوں میخانہ لکھ۔ اور میرا کردار کھرچن لئی نہ کر کھیچل، نہ تھی اوکھا۔ میرا کردار کھرچن لئی، بھئی اسد، میرا کردار کھرچن لئی نہ کر کھیچل، نہ تھی اوکھا۔ کسے دی زلف قاتل دا دیوانہ ہاں، دیوانہ لکھ۔ کسے دی زلف قاتل دا دیوانہ ہاں، عظمت بھائی، دیوانہ لکھ۔ اور حیاتی شرط رکھدا اے جھلک مکھڑے دی دیون لئی۔ حیاتی شرط رکھدا اے جھلک مکھڑے دی دیون لئی۔ میں ساہواں نوں کی کرنا اے، توں جلدی کر بیانہ لکھ۔ میں ساہواں نوں کی کرنا اے، توں جلدی کر بیانہ لکھ۔ اور میں قاسم مر وی جاواں تاں میرا کردار نہیں مرنا۔ میں قاسم مر وی جاواں تاں میرا کردار نہیں مرنا۔ میں حصہ نہیں زمانے دا، توں خود مینوں زمانہ لکھ۔ میں حصہ نہیں زمانے دا۔ اور آخر تے دو شعر اپنے پیر و مرشد خواجہ حمید الدین، اللہ انہاں دے وسیلے نال سانوں بخشے۔ دو شعر صرف کہ بھاویں گھٹ ہاسے ملدے، تاں وی سائے جیہی ٹیک ہائی اس مخلص بشر دنا دی۔ بھاویں گھٹ ہاسے ملدے، تاں وی سائے جیہی ٹیک ہائی اس مخلص بشر دنا دی، جیندی روح ہن عالم برزخ وچ ہے طالب فقط دعا دی۔ تے افسوس میں منہ تائیں اپڑ نہ سکیوں۔ افسوس میں منہ تائیں اپڑ نہ سکیوں، انج پئے گئی دھاڑ قضا دی۔ متھے لگ کے قاسم نہ ٹرنا، آسوں عادت تھڈیوں لا دی۔ اور بندے خیری مہری ودے ودے پھٹ جاندن تقدیر دے کڑمے پل اچ۔ جیہڑے حشر دے دینہہ تائیں پھٹ جاون، کداں ملدن اج یا کل اچ۔ جداں لگدے قاسم چھوڑ ویندن او در دے تپدے تھل اچ۔ پوری عمر دے روونے پئے ویندن پچھے اجڑ گیاں دے گل۔